والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امداد کن ازر جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملانہ رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے مغرباں ہو خدا را یک نگاہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما من کے بڑی الصلاة والسلام علیکہ یا انج نہیں اسی درود والے ہیں درود سنیاں دی پہچان ہے تے آمینہ دلال سنیاں دی جان ہے تے حضور علیہ السلام تے درود پڑھ دیں بخیل نہیں بنی دا بخل نہیں کری دا گج وج کے سینہ تان کے سنی ماما دے پتر بن کے درود پڑھی دا الصلاة والسلام علیکہ یا اللہ رب العالمین دی حمد و صلاۃ و بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات تے ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین عزیز احتشام بزرگوں دوستوں ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج دی یہ پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھائی محمد شمس صاحب اور آپ دنال جتنے بھی رفاقہ نے محفل پاک دا اہتمام عظمت والدین دے حوالہ نال احباب دے علاقہ دے اندر فرمایا معاونین دے اندر جتنے بھی سنگی ساتھی شامل نے دامے دیمے سخنے جتنا بھی جس کسی نے حصہ ڈالے ہے اللہ کریم سارے دی کاوش نو قبول فرما کے آج دی محفل پاک نو ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے بھائی محمد ظہیر عباس اتاری صاحب آپ نے بھی بندے گناہگار نو حکم فرمایا آپ دے حکم تے لبئی کہندے میں حاضر ہاں تے جڑے چہرے میں سامنے دیکھ رہے ہیں شروع تو لے کے آخر تک یہ سارے چہرے میرے تو واقف نے میں سارے تو واقف ہاں انہاں محبت دا اظہار فرمایا مصروفیات چوں وقت نکال کے تشریف لے کے آئے اللہ کریم قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے حضور علیہ السلام دی محبت سرکار صلی اللہ علیہ وسلم دا عشق جڑے بندے دے سینے وچ ہوئے او سینہ جوان ہوندا ہے بندہ بڈھا بھی ہوئے داڑھی دے وال چٹے بھی ہو جان تے جڑے لوگ کہندے نے یار تو بڈھا ہو گئے ہیں تیرا عشق جوان ہے تے دعا مانگو جڑا جوانی والا عشق ہے اور عشق مصطفیٰ ہی ہوئے تے عشق مصطفیٰ دی شمع جتے دل وچ روشن ہو جائے پھر وہ مردہ نہیں مر بھی جائے تے قبر بھی زندہ رہندی ہے تے اس واسطے میں غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے چہرے دیکھ رہی ہوں پچھوں تک کباب کھڑے نے تے اے عشق رسول ہی ہے کہ جڑے سارے بستر چھڑ کے کاروبار چھڑ کے مصروفیات چھڑ کے بس رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذکر دی محفل چائے نے بلکہ ہون تے لاہوریاں نے اتنی محبت سرکار نے کیتی ہے کہ ہفتے والے دن اے اشتہار لب دینے فلیکساں لب دینے کتھے فلیکس لگی ہوئے اج ہفتے دی رات سونا نہیں نبی پاک دے ملاد دی محفل چ جانا ہے تے
اے لاہوریاں نوں شرف حاصل ہے کہ ہفتے دی رات نوں اے گلی وچ بھی محفل ہوے، نال دی گلی وچ بھی ہوے، تیسری گلی وچ بھی ہوے تے تیناں گلیاں وچ عوام ہوے گی۔ یہ نہیں کہ بندے نہیں آن گے، تیناں گلیاں وچ عوام بیٹھی ہوے گی۔ کیوں بیٹھی ہے؟ عوام نو پتہ لگ گیا ہے محمد کی غلامی ہے سند آباد کرنے کی۔ ایک کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم کی غلامی ایسی ہے انسان نو آباد کر دیں دیئے۔ تے حضور علیہ السلام دے غلامی نے تے اے آبادی نے جڑے وسدے نے پہ نبی پاک علیہ السلام دے میلادیاں محافل سجا کے۔ اللہ کریم ساریاں دا آنا قبول فرمائے۔ میں بلا تخیر اپنی بات نو شروع کراں۔ والدین اتنی عظیم نعمت نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ماں دی عظمت نو علیحدہ بیان فرمایا تے باپ دی عظمت نو علیحدہ بیان فرمایا۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ ماں دے قدمہ تھلے جنت ہے۔ تے حدیث پاک چاہتے نبی پاک علیہ السلام دی بارگاہ صحابہ دا جمع غفیر ہے۔ تے حضور فرمایا صحابہ جی یا رسول اللہ، فرمایا کتا دل کردہ میں جنت دا درمیانی دروازہ ویکھاں؟ تے اے تے ہر بندے دا دل کردہ ہے۔ صحابہ کی تھی یا رسول اللہ ساریاں دا کردہ ہے۔ حضور فرمایا اپنے اپنے گھراں نو تر جاؤ، سونیا ساڑھے گھراں چ بھی جنت لگی پھر دیئے۔ نبی پاک علیہ السلام نے گل جنت کی کیتی ہے تے کسے صحابی نے اعتراض نہیں کیتا، سونیا بیٹھا فرشاں تے گلاں عرشاں دیاں کرنا ہے۔ بلکہ صحابہ دا عقیدہ تے ایمان ہے کہ نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرش تے ہوے تے خبر عرش دی دیندا ہوے۔ حضور فرمایا کیدا دل کردا میں جنت دا درمیانی دروازہ ویکھاں؟ یا رسول اللہ ساریاں دا کردا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا پھر اپنے اپنے گھراں نو تر جاؤ، سونیا ساڈے گھراں چ بھی جنت لگی پھر دی ہے۔ حضور فرمایا ہاں اپنے گھراں نو جاؤ تے جا کے محبت دے نال اپنے باپ دا چہرہ ویکھو، سمجھیا جے میں جنت دا درمیانی دروازہ ہی ویکھیا ہے۔ جدو ماں دی واری آئی تے حضور فرمایا ماں دے قدماں تھلے جنت ہے۔ جدو باپ دی واری آئی تے سرکار علیہ السلام نے فرمایا کہ تیرا باپ جنت دا درمیانی دروازہ ہے۔ تے جڑا ماں دے قدماں والی جنت وچ جانا چاہتا ہے انہوں باپ والے بوے دا خیال بھی کرنا پوے گا۔ یہ نہیں کہ بندہ آکھے ماں دے قدمہ تھلے جنت ہے، ماں دا بڑا تابعدار میں ماں دے آکھے لگنا پر پیو دا آکھا میں نہیں مننا۔ جے ماں دے قدمہ والی جنت وچ جانا ہی پھر باپ دا ادب کری، باپ جنت دا درمیانی دروازہ ہے۔ جتھے ماں دا ادب ضروری ہے نال باپ دا ادب بھی ضروری ہے۔ اللہ دے قرآن نے دسیا، اللہ نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا میں تہاڈا رب، تہاڈا پالنہار، تساں نو عملاً ایک وصیت کرنا۔ اللہ نے فرمایا کہ عبادت جدوں بھی کرنی ہے میری کرے ہو۔ تے نال حکم ارشاد فرمایا کہ میری عبادت تو بعد جڑا سب تو پہلا کام کرنا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال حسن سلوک بھی کرے ہو۔ ماں دے سامنے اونچا نہ بولے ہو تے باپ دے سامنے کدھر لب نہ کھولے ہو۔ حدیث پاک کے چودہ نبی پاک علیہ السلام دی بارگاہ تے ایک نوجوان میرے نبی دی بارگاہ وچ آیا، عرض کی تھی یا رسول اللہ موڑیاں تے چوکے ماں نو 7 حج کرائے نے تے کملی والے میں ماں دا حق ادا کر دیتا ہے۔ اتنی بات کی تھی تے نبی کریم علیہ السلام دا چہرہ غضبناک ہو گیا۔ حضور فرمایا جا گھر چلا جا، موڑیاں تے چوکے 7 حج کرا کے کہنا میں ماں دا حق ادا کیتے۔ حضور فرمایا تو تے ماں دی ایک رات دا بھی حق ادا نہیں کیتا۔ عرض کی تھی سونیا او کیڑی رات ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا تو یاد کر تیرے بچپن دا زمانہ، ادھی رات دا ویلا تے پودیاں راتاں تے ادھی رات نو تو اپنے بستر تے پیشاب کیتا تے تیری ماں تیرے پیشاب والی گلی جگہ تے سو کے تے تینوں اپنی سکی جگہ تے سلایا۔ میرے نبی فرمایا تو تے ماں دی اس رات دا بھی حق ادا نہیں کیتا۔ تے اللہ نے فرمایا کہ میری عبادت تو بعد جڑا سب تو پہلا کام ہے، فرمایا اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے۔ ماپے زندہ ہو پھر بھی والدین دے نال نیکی کرو، والدین دنیا تو تر جان پھر بھی والدین دے نال نیکی کرو۔ یا رسول اللہ ماپے زندہ ہونگے ماں دے آکے لگاں گا، پیو دی خدمت کراں گا، ماں پیو دے نال نیکی ہو گئی تے جدو تر گئے ادو نیکی کی میں کرنی ہے۔ حضور فرمایا جب ماں مر جائے تے ہاتھ اٹھا کے دعا کری، ماں دی بخشش واسطے قرآن پڑھ کے دعا کریے، ماں نہ نیکی ہوئے گئی۔ جب باپ مر جائے تے قرآن پڑھ کے باپ دی قبر تے جا کے دعا کریے، باپ نہ نیکی ہوئے گئی۔ اللہ دی عبادت تو بعد جڑا پہلا کام والدین دے نال حسن سلوک ہے۔
بس تینوں تے مینوں حکم نہیں کہ والدین دا ادب و احترام کرو، بلکہ پچھلے نبیوں دیا امتاں نوں بھی یہی حکم ہے کہ عبادت جدوں بھی کرنی ہے میری کرنی ہے، تے میری عبادت تو بعد جڑا پہلا کام کرنا ہے والدین دے نال حسن سلوک کرنا ہے، تے جڑا ماں باپ دا ادب کرے انہوں رب دی بارگاہ چوں انعام کی ملدا ہے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے رب دی بارگاہ چ کی تھی، یا اللہ ہر نبی دا جنت دے اندر کوئی نہ کوئی ساتھی ہے، کوئی نہ کوئی رفیق ہے، تے یا اللہ میں بھی تیرا نبی ہاں تے جنت چ میرا ساتھی کون ہے؟ اللہ فرمایا موسیٰ علیہ السلام لگے جو تے او چوک دے اندر ایک کسائی ہے جڑا پھٹے تے گوشت پیا ویچدا ہے، او جنت چ تہاڈا ساتھی ہے۔ موسیٰ علیہ السلام فرماندے میں آیا تے میں ویکھیا کسائی کی کردا ہے، چنگیاں چنگیاں بوٹیاں سیڑ تے لائی جاندے تے ہڈیاں والیاں لوکاں نوں دئی جاندا ہے۔ عرض کیتی یا اللہ دنیا تے بے ایمانی پیا کردا ہے، نالے جنت دتی یا نالے جنت چ میرا ساتھی بنایا ہی۔ اللہ فرمایا موسیٰ علیہ السلام دیکھتے رہو، تے جدوں کسائی جان لگے تے اینوں آکھیو میں تیرا مہمان بن کے جانا چاہنا۔ موسیٰ علیہ السلام فرماتے میں دیکھتا رہا تے جدوں کسائی تریا تے موسیٰ علیہ السلام قریب آ کے فرماتے نے یار میں تیرا پرونا بن کے جانا ہے۔ انہیں این کر کے موسیٰ علیہ السلام دا چہرہ ویکھے تے نبی رب دا بڑا سونا سی، تے دل چ دلیل آئی یار ایڈے پرونے کو سونے سونے روز ہوندے نے، تے ہاتھ جوڑ کے کیتی لجپالا جے میرے گھر مہمان بن کے تسی آ جاؤ میری بڑی خوش قسمتی ہے۔ اللہ کے نبی موسیٰ علیہ السلام وہ دے نال آ گئے تے موسیٰ علیہ السلام فرماتے جو میں وہ دے گھر میں چایا نا تے بیٹے چکا چار پائی تے منجی ہے جیتے تے بڑیری جی مائی ہے، اتنی کمزور ہے کہ مائی منجی تے پئی نظر ہی نہیں آ رہی۔ موسیٰ علیہ السلام فرماتے اس نوجوان نے آ کے مائی دے قدم چومے تے قدم چوم کے او تھیلا بار کٹیا جیتے چنگیاں چنگیاں بوٹیاں پاندا رہا، او دے چ پانی پا کے تے ہانڈی وچ شوربا بنایا چولہے تے رکھیا تے شوربا بن گیا تے روٹی پکا کے نا تے شوربے تے وچ پگو لئی۔ تو اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرما رہے جڑے والے ہانڈی تیار ہوگی روٹی پگو کے مائی دے قریب آیا تے موسیٰ علیہ السلام فرماتے نے نکے نکے لقمے کر کے اپنی مائی دے منہ وچ پیا پاندا ہے، ماں نو پیا روٹی کھلا رہی تے ماں روٹی کھا رہی تے موسیٰ علیہ السلام فرماتے نے مائی نے پانی منگیا، نوجوان پانی لین گیا، موسیٰ علیہ السلام فرماتے مائی دے لب پہ ہل دے میں مائی ایڈی کمزور ہے مینوں آواز نہیں آ رہی۔ موسیٰ علیہ السلام فرماتے میں کان لا کے سنیا تے مائی دعا کر دیئے یا اللہ میرا پتر میرا تابعدار ہے، یا اللہ میرا پتر وڈیری ماں دا خدمت گزارے، میں ماں دعا کرنیا میرے پتر نو جنت دی اندر موسیٰ نبی دا گوان دے، یا اللہ میں ماں دی دعائیں پتر نو جنت دی اندر موسیٰ نبی دا گوان دے دے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرماتے نے نوجوان پانی لے کے آیا، میں پوچھیا جوانا مائی کی کہندی عرض کی دیون والیا ماں دیاں خدمت کرنا تے میری ماں دعا کر دیئے یا اللہ میرے پتر نو جنت موسیٰ نبی دا گوان دے دے، میں کہنا یا ماں کی میں دیاں دعا کرنی ہے، کتھے موسیٰ رب دا نبی ہے کتھے میں دنیا دارا، اماں کی میں دیاں دعا کرنی ہے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے نوجوان نو سینے نال لایا، سینے لا کے فرمایا چلیا ماما دیاں دعاواں نو کملیاں نہیں آکھیدا، میں رب دا نبی موسیٰ علیہ السلام۔ نوجوان نے سنیا تے موسیٰ نبی دے قدمی لگ گیا، اللہ دے نبی فرمایا ماما دیاں دعاواں نو کملیاں نہیں آکھیدا، مجھے تے تیرے سے جنت جان والا عمل کوئی نہیں، یہ تیری ماں دیاں دعاواں نے جڑیاں کھچ کھچ کے جنت لئی جاندیاں، تیری ماں دیاں دعاواں جڑیاں کھچ کھچ کے جنت لے کے جا رہی ہیں۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے فرمایا اے ماں وڈیری دی دعا ہے، ماں دی دعا نو کملیاں نہ سمجھی، ماں دی دعا نو ایویں نہ سمجھی، کہ تیری ماں دی دعا جڑی کھچ کھچ کے جنت لے کے جا رہی۔ اسے وعدے میں تے کہنا ہے عظمتاں کی سناما ماں دیاں عظمتاں کی سناما ماں دیاں اتار دے دیاں
لوگوں تار دے دیا نے دعاواں ماں دیا اور رو پے پیار رے محمد مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیا یاد جد آیا وفاواں ماں دیا تسی یہ نیا کو بڑے شیر پڑیا حدیث نہیں سنائی امام باقی فرما رہے ایک دیاڑے تیرے تے میرے نبی نے شادی نماز پڑھائی میرے آقا مسلح تے بہ کے زارو قطار روئی جا رہے صحابہ نے عرض کی تھی کمڑی والیا کسے دکھ دیتائی سانو دسو یسی جانا وارنے سونیا کسے تنگ کیتا یسی تیرے تو اولادا قربان کرنے مدینے والیا دس دے صحیح روتا کیوں میرے آقا فرمایا صحابہ منو کسے نے دکھ نہیں دیتا منو کسے نے تنگ بھی نہیں کیتا عرض کی تھی کمڑی والیا رون دی وجہ کی میرے نبی نے فرمایا صحابہ میں تاں رونا وا منو میری ماں پہ یاد ہوندی اج میرا دل کردا کدھرے میری ماں آمینہ زندہ ہوندی یا محمد کہہ کے آواز مار دی نماز چھڑ کے دوڑ کے میں ماں دی گل سن کے آ جانا میرے نبی نو بھی ماں دی یاد ہے میرے آقا بھی رو رہے رو پے پیار رے محمد مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیا یاد جد آیا وفاواں ماں دیا اور لال پیارا جد تک گر نہیں آمدہ رین بوہے تے نگاواں ماں دیا اور رین بوہے تے نگاواں ماں دیا عظمتاں کی سناواں ماں دیا اتار دے دیا نے دعاواں ماں دیا مسلمان ماں نو تنگ نہ کری باپ نو تنگ نہ کری ماں باپ دی دعا رب دا عرش ہلا کے رکھ دیندی ہے یہ تے تیری تے میری ماں دی گل ہے میں او دی ماں دی گل کراں جی دی ماں دا صدقہ کائنات دی ماما نو عزت ملی ہے نبی کریم علیہ السلام اجے دنیا تے نہیں آئے حضور علیہ السلام دی آمد تو پہلے تیرے تے میرے نبی دے ابا جان دا وصال ہو گیا حضور ماں دی گودی میں چاہے تے 6 سال دی عمر تیرے تے میرے نبی دی تے کملی والے آقا دو جہاں ایک دے آرے نا باڑوں جدو کار تشریف لے کے آئے تے بیڑے چ ماں نظر نہیں آئی تے حضور علیہ السلام جدو کمرے تے تشریف لے کے گئے تے میرے نبی نے دیکھے حضور دی امی جانے کے کمرے دی نکر چ بیٹھ کے زارو قطار پہ روندیاں نے تے حضور ماں دے قریب آ کے ماں دے لباں تے لب رکھے تے ماں نو جب ہمار کے کہنے نے اماں میں نو دس کیوں رونی ہے اماں جے کسے دکھ دیتے تے میں محمد تیرے تو قربان ماں جی روندے کیوں دے تے تیرے تے میرے نبی دی ماں رو کے کہندی سونیا میں نو کسے دکھ نہیں دیتا پر اج تیرے پچھڑے پیو عبداللہ دی بڑی یاد پئی ہوندی ہے اج دل کردا ہے کدھر تیرا باپ عبداللہ زندہ ہی ہوندہ میں تینوں گودی چٹھا کے لے کے جاندی تے کہندی ویکھو نبیاں دا امام اللہ نے سانو عطا فرمایا ہے جدو حضور علیہ السلام نے اپنے باپ دا نام سنیا تے سرکار خرامہ خرامہ چلے تے حضور علیہ السلام چل دے نا اپنے دادا جان حضرت عبدالمطلب دی چولی جا کے بہ گئے تے دادے تے پوترے دا کنہ لاڑے میرے نبی نے آکے دادا جان دی داڑی چا ہاتھ پھیرے تے لباں تے لب رکھے تے رو کے عرض کی تھی دادا جان میرا دل کردہ ہے مدینے جا کے میں اپنے ابو دی قبر تے حاضری دے کے آواں حضور اپنے ماں باپ دی قبر اپنے باپ دی قبر تے جا رہے اپنے ابا جان دی قبر تے حاضری دے کے آواں نہیں یہ ڈبا پیچھے نہیں جائے گا اے بس ہم دو نے ادھر ہی رہن گے بس ہم گزارا کرو
توجہ فرماؤ عزیزان گرامی قدر، حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ میرا دل کرتا ہے میں مدینے جا کے باپ کی قبر تے حاضری دیواں تے سرکار علیہ السلام دے دادا جان نے سینے لا کے فرمایا پترا گالی کوئی نہیں، اسی آج ہی انتظام کرنے ہیں۔ حضرت ام آمن سیدہ آمینہ دو نبی کریم علیہ السلام دا بچپن سرکار تین یہ چھوٹا جا قافلہ مکیوں تریا تے مدینے آیا۔ حضور علیہ السلام نے بچپن میں جا کے اپنے ابا جان دی قبر تے حاضری دی تھی۔ ایک مہینہ بچپن وچ میرے نبی نے مدینے گزاریا تے جدو صحابہ دے نال حضور ہجرت کر کے مدینے آئے نا تے جدو کتے اند کر کے مدینے دی گلی چو گزرنا تے میرے نبی نو او مہینہ بڑا یاد ہے۔ حضور صحابہ نو فرمانا صحابہ آ مدینے دی او گلی ہے جتے نکاح ہوندا میں بچیاں دے نال کھیلدا رہا ہاں۔ اج اسی اپنے بچپن دیاں گلاں یاد رکھنے ہاں تے میرے نبی نو اپنا بچپن کتنا یاد ہے۔ حضور علیہ السلام نے ایک مہینہ مدینے گزاریا تے اپنے ابا جان دی قبر تے حاضری دیتی تے حاضری دے کے سرکار جدو مکے واپس آ لگے نا ادھر مدینہ دور ادھر مکہ دور رستے وچ مقام ابوا دی وادی ہے جتھے جا کے حضور علیہ السلام دی والدہ دی طبیعت خراب ہو گئی۔ باپ پہلے کوئی نہیں، اج ماں دے دنیا تو جان دا وقت قریب آ گیا تے پردیسی یہ غریب الوطنی ہے، اپنا پنڈ تے شہر بھی کوئی نہیں، مکہ بھی دور ہے مدینہ بھی دور ہے تے پردیسی ہے۔ اس پردیسی دا رنگ عارفہ سلطان حضرت سخی سلطان باہو نے اپنی قلم دی نوک تے رکھیا تو عارفہ نے سلطان فرماتے نے چڑھ میں چنا کر روشنائی تے تیرا ذکر کرے دے تارے گلیاں دے وچ پھرن نیوانے تے لالا دے جا شالا مسافری کوئی نہ ہوئے تے ہوتے ککھ جنا تو پارے تاڑی مار اڑانا باہ تے اسیا پہ یڈن ہارے ہوئے کانے دے والی دے غلام ادھر توجہ کریانے کلیجہ پھٹ جانا ہے ادھر مکہ دور ہے ادھر مدینہ دور ہے رستے وچ مقامی ابواب دی وادی ہے اج تیرے تے میرے نبی دی ماں دے دنیا تو جان دا ویلا قریب آیا اس پتر نو پوچھی جدے ہتھاں چ ماں دی روح نکلے دے ساری عمر ماں دی موت دا صدمہ بھی نہیں بولدا میرے نبی نے اج کر کے ماں دا سر اپنی گودی تے رکھیا تے میرے آقا رو کے فرما دے نے ماں ذرا اکھاں دے کھول میں تیرا پتر محمد آیا اماں جنوں لوریاں دیندی رہی ہے تیرا پتر ہی آیا ہے اماں میں تیرا 6 سال دا پتر محمد ہی آیا مسلمان آیا آخری ویلے تیرے تے میرے نبی دی ماں نے اکھاں کھولیاں تے نبی کریم نو سینے نہ لا کے کہہ دیے پترا تینو حلیمہ بھی لوریاں دیندی رہی ہے پترا تینو شیمہ بھی لوریاں دیندی رہی ہے آذرا میں تیری ماں جاندی بری پیار کر جاواں تیرے تے میرے نبی دی ماں نے میرے نبی نو سینے نال لایا ماں پتر دا متھا پہ چوم دی آج بھی ماما دے دنیا تو جان دا ویلا قریب آوے ماں سارے رشتہ داراں نو بٹھا لیندی تے ساریاں نو بٹھا کے کہندی اے رشتہ دارو اج میں تر چلی ہاں میرے نکے دا خیال رکھیو میرے جان تو بعد میرا نکا پتر روندا نہ روے اج دی ماں جاندی بار وصیت کر دی میرا سب تو نکا میرے نکے دا دھیان رکھیو تیری تے میری ماں نکیاں دا کہہ دی اس ماں دا کی مقام ہے جتے پتر 2 تے 3 تے نہیں کوئی پتر ہے وہ بھی نبیاں دا سردار ہے تیرے تے میرے نبی دی ماں نے آخری ویلے سینے نال لایا
تے سینے لاگی امی آمن نے آواز ماری امی آمن میں تر چلیا میرے بعد میرا محمد رودا نہ روے میں ویکھیا جنہ دیا ماما مر جاندیاں نے وہ ساری عمر کندہ نہ لگ کے روندے نے اگر میرے بعد میرا پتر رویا میں آمینہ دی قبر کب جائے گی نوجوانوں کلیجہ پھٹ جاندہ ہے تیرے تے میرے نبی دی ماں وصیت کر دیئے کہتی ہے میرے بعد میرے محمد دا خیال رکھی کتنے میرا پتر دیوارہ دے نال لگ کے روندہ نہ روے تے نالے فرما دیا جو میں آمن ایک گلی یاد رکھی ہر نوی چیز پرانی ہو جانی ہے دو جگ فنائے ہو جانے میں آج میرا بھی ویلا آ گیا میں تر چلی آؤں پر یاد رکھی میں آمینہ مر کے بھی نہیں مرنا وہ میں آمن ارد کی دی آمینہ تسی مر کے کینے نہیں مرنا اس ویلے تیرے تے میرے نبی دیوالے نبی کریم نو سینے لال لایا فرمایا میں پاک پتر جم کے چلی آؤں جدو تک محمد دا ذکر روے گا میں آمینہ مر کے بھی جی ہوتی رواں مسلمانوں کلیجہ پھٹ جاندہ ہے جدو تیرے تے میرے نبی دی ماں دا وصال ہویا حضور دی اماں آخری ویلے وصیت کر گئی میرے بعد میرا محمد روندہ نہ روے اگر میرا پتر رویا تے آمینہ دی قبر کم جائے گئی میرے جان تو بعد میرے محمد دا خیال رکھی میں آمینہ نے مار کے نہیں مرنا میں مار کے بھی زندہ ہی دمان دی کیونکہ میں پاک پتر جام کے چلی ہیں جدو تک محمد دا ذکر روے گا میں آمینہ جیون دی دمان دی اس پہاڑ دی چوٹی تے تیرے تے میرے نبی دی ماں دا وصال ہویا میرے نبی نے این کر کے نکے نکے ہتھاں دے نال چھوٹے چھوٹے پتھر اٹھا کے ماں دی قبر بنائی تے ماں دی قبر تے مٹی پا کے سرکار علیہ السلام دا قافلہ تریا بڑی دیر حضور اپنی ماں دی قبر تے روندے رہے جدو قافلہ تریا نا تے نبی کریم علیہ السلام دا قافلہ مکے آیا تے مکے دا چوکے میرے نبی دے چاچے تے بابے حضور دا استقبال کرنے واسطے کھڑے ہیں تے دوروں ہی نظر میرے نبی دی حضور دے دادے تے پہ گئی ادھر ماں دا بھی چھوڑا اجے تازہ تازہ غم میرے نبی تھا اجے تازی تازی ماں دی قبر تے مٹی پائی جدو میرے نبی دی نگاہ دادے تے پہ گئی نا تے کون ہے دیواری سواری تو تلے آگے میرے نبی نے آکے دادے نو جفا ماریا تے جفا مار کے رو کے کہنے دادا میرا بابا پہلے کوئی نہیں اج ماں بھی تر گئی دادا اج ماں دی قبر تے مٹی پا کے آیا دادا اج مقامی ابوان دی وادی تے میری ماں دا وصال ہویا تیرے تے میرے نبی تے دادا جاؤ نے نبی کریم نو سینے لا دیا سینے لا کے فرمایا پترا غم نہ کری تیری اماں بھی میں تیرا ابا بھی میں سونیا میں تینوں ماما والا پیار بھی دیواں گا سونیا میں تینوں باپ والا پیار بھی دیواں گا کون ہے دے والی رو کے کہنے ماما والے او ماما دے کل ایتے سے فریاد لے جاندے شر ننگا ہوئے ایتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا ایتے کون کر دے رکھوا میرے آقا فرمایا میری ماں تر گئی میرا باپ پہلے کوئی نہیں مسلمان ماں باپ دا بھی چھوڑا تے اوے جنہیں انبیاء دیاں اکھاں چھ بھی اتھرو دے دیتے اے او ویلا سی جو حضور علیہ السلام نے مقام ابوا دی وادی تے ماں دی قبر بنائی پھر او بھی وقت آیا
کیونکہ عظمت والدین میں کئی بار سنائی ہے، آج میرا دل کرتا ہے میں نویں انداز میں تو سناواں۔ پھر وہ وقت بھی آیا جدو تیرے تے میرے نبی نے نبوت دا اعلان کی تھا تے حضور علیہ السلام نے حج دی تیاری کی تھی تے فرمایا پیغام دے دیو پنڈا تے شہر تے مدینے دے قریب سارے نو پیغام دے دیو آجو جنہیں نبی دے نال حج کرن جانا ہے۔ اج میں تے تو اپنے استادہ دے نال حج کرن جائیے تے بڑا مقدرہ تے ناد کرنے ہیں، اپنے پیران دے نال حج کرن جائیے تے بڑا بختاں تے ناد کرنے ہیں۔ وہ صحابہ دے مقدرہ تو قربان جمع جنہ حج بھی پڑے ہیں تے آمینہ دے لال دے نال پڑے ہیں۔ حضور فرمایا تیاری کرو، پیغام دے دیو حج دے چلیے۔ گرد و نواز سارے پیغام دے دیتا، 1 لاکھ دا مجمع مدینے دے چوک چ لگ گیا۔ 1 لاکھ دا مجمع مدینہ طیبہ دے چوک چ لگا، اے اونے جنہ نبی پاک دے نال حج کرن واسطے جانا ہے۔ 1 لاکھ دے قریب مجمع لگا نا تے سارے جمع تے وچکار آمینہ دا لال کھڑا ہے تے سارے ٹک ٹکی لا کے میرے نبی دا چہرہ پہ ویکھ دینا ہے۔ واہ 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 واہ، مصطفیٰ دی دید ہونی ہے، صحابہ دی عید ہونی ہے۔ اج حج بھی کرن جانا ہے تے نالے مصطفیٰ دا چہرہ بھی تکنا ہے تے صحیح گل پوچھو، سنیاں دا حج تے عمرہ ادوں پورا ہوندا ہے جدوں مدینے تر جان، کیونکہ حج تے عمرے دے ارکان مکے پورے ہوندے نے تے مور مدینے ہو لگ دی ہے۔ ساڈا حج تے عمرہ ہوندا ہی ہوتا جدوں مدینے جائیے تے صحابہ دے بختہ تو قربان جاواں جنہ حج کرنا ہے تے مدینے والا صحابہ دے نال پیا جاندا ہے، صحابہ دے نال جا رہے۔ 1 لاکھ دا مجمع تے مدینے دا چوک ہے تے صحابہ میرے نبی ول ویکھ کے کہہ رہے اے تن میرا اے چشمہ ہوئے کہ میں مرشد ویکھنا لولو دے مڈ لکھ لکھ چشمہ تے ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا مینوں صبر آیا ہوئے تے میں ہور کدے والے پجا مرشد دا دیدار وے باہ تے مینوں لکھ کروڑا والی دے صحابہ میرے نبی دی دید کری جائے، جدو میرے آقا صحابہ نو لے کے مکے والے جان لگے، مدینے دا چوک آیا، صحابہ عرض کی تھی کملی والیا، مدینے دے چوک جی آگے رستے تو بڑھ دینے، آوی مکے جاندہ ہے، آوی مکے جاندہ ہے، کون ہے دیوالی فرمائے صحابہ اسی اس رستے تھڑی جانا ہے، ایک صحابی نے عرض کی تھی کملی والیا، ادھروں بڑا بلا پہ جانا ہے، سونے آئے رستہ قریب ہے، کملی والی اس رستے تھڑی چل رہے ہیں، جدو صحابی نے یہ بھی گل کی تھی میرے نبی چھم چھم رون لگ پہ، صحابہ عرض کی تھی کملی والیا، رون دی وجہ کی ہے، کون ہے دیوالی فرمائے صحابہ، پاوے رستے بلے والا ہے، پر میرا دل کر دے میں اس رستے تھانی جاواں جڑا لمبا رستہ ہے، عرض کی تھی کملی والے قریب والے رستے تھانی کیوں نہیں جانا، فرمایا رستہ دیے بھی مکے جاوے، جدروں والا پیدا یوں بھی مکے جانا ہے، پر میں بلے والے رستے تا جانا ہے، ادھر میری ماں دی قبر ہے، میرا دل کردا میں جاندیاں ماں دی قبر دے حاضری دے لواں، صحابہ نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا، جدھر تو جان تیرا دیئے ادھر اسی جان تیرا دیئے، سونے جدھر تیری مرضی ہے ادھر تر کو۔ اچھا ماں دی قبر ہوئے نا سڑکوں پار تے کوئی بختاں والا ہی ہے جڑا جاوے، محلے وچ بھی قبرستان ہوئے نا اسی کہنے خیر مرمہ تے مٹی پائیے پھر اگلے مرم جاواں گے، لیکن ویکھ میرے نبی دا ماں کتنا پیار ہے،
حضور فرماتے ہیں جنہ مردی والا پہ جائے پر رستہ یہی اختیار کرو ادھر میری ماں دی قبر ہے. صحابہ بھی کتنی سونیا ٹھیک ہے جدھر تہاڈا دل کردا ہے ادھر ہی چلنے ہیں. لو ہن اگلی گل سنے گا تے جڑا ماں دا نافرمان ہے جے گل سن کے پلے بن کے لے جائے گا تے اج ماں جو سوتی ہوے تے جاندے ماں دے قدم پھڑ کے معافی مانگ لیں. صحابہ کتنی سونیا جدھر تسی راضی ہو ادھر ہی چلنے ہیں. ہن صحابہ حضور دے نال اسے رستے تھانی تر پے. رستہ او بھی مکے ول جا رہا تے آ جڑا قریب والا ہے اے بھی مکے ول جا رہا پر صحابہ حضور دے نال چلے نا تے صحابہ فرماتے سانوں نہیں پتا مقام ابوا دی وادی شروع کتھوں ہوندی ہے اسی کدے گئے نہیں. صحابہ فرماتے کہ ایسا مقام آیا کون ہے دیوالی سواری تو نیچے آئے میرے نبی سواری تو تھلے آنکے جتیاں بھی اتار دیتیاں. صحابہ نے عرض کی تھی کملی والیا ایک کیڑا مکہ آگئے کملی والیا سواری تو نیچے آنکے جتیاں اتار دیتیاں نے. میرے نبی رو کے فرمایا صحابہ یہ مقام ابوا دی وادی آگئی ہے یہ تھے میری ماں دا مزار ہے. میرا دل نہیں کردا جڑی بستی سے میری ماں دا مزار ہوئے میں جتی پا کے جاواں. صحابہ کہتے میرے نبی نے جتیاں اتار لیاں کون ہے دیوالی چلے چلے ماں دی قبر دی آگے. سارے صحابہ میرے نبی والے دیکھی جا رہے. میرے آقا نے آ کے ماں دی قبر نو کلاوا ماریا تے کلاوا مار کے کہتے اللہ تیرا محمد آیا اما میں حج کرنے واسطے چلے اما یدی اس مکے دا سفر کر کے جا رہے ہیں جڑے مکے دیاں گلیاں چ پل کے جوان ہویا. اما یدی اس مکے ول جا رہے ہیں جڑے مکے دیاں گلیاں چ لوریاں دیندی رہی ہے. اما کدری اج تسی زندہ ہو دیاں تسی ویکھ دیاں صحیح رب نے تیرے پتر نو کڑیاں شاناں دتیاں. اما اج ویکھ دی رب نے تیرے پتر نو کیڑے مقام دیتے نے. میرے آقا نو ماں دا بھی چھوڑا بھی تنگ کردا یار جنا دے اے پئی پیارے وچھڑن اے تے کون روندا پھر تھوڑا سارو دا روگ محمد اے تے جس دا نام ہے وچھو ماں دی قبر تے زارو قطار روئے. میرے آقا چھم چھمت رو بہا کے رو رہے. حضور فرماندے نے اماں میں تیرا محمد آیا. میرے نبی نے حج کرن تو پہلے ماں دی قبر تے حاضری دیتی. سارے صحابہ میرے نبی والے ویکھ کے رو رہے. مدینے والے تینوں ماں نہ کنا پیار ہے. ایک بھی ویلا آیا جدو حضور صلی اللہ علیہ وسلم اما حلیمہ سرکار علیہ السلام نو ملن آئیاں تے حضور علیہ السلام صحابہ فرماندے دور اٹھ کے گئے تے میرے نبی نے اما حلیمہ نو جا کے لے آندا تے اپنی جگہ تے بٹھایا تے جگہ تے بٹھا کے حضور بڑی دیر گلاں کردے رہے. صحابہ فرماتے حضور مائی دے نال گلاں کردے نے تے مائی کی کردی ہے کدے سرکار تے این کر کے گلاں چومدی ہے کدے حضور دی پیشانی چومدی ہے. صحابہ کہندے اسی بڑے حیران ہاں کہ اسی نبی نو ملن نو ترسنے ہاں ایک کیڑی مقدراں والی مائی جڑی کدے متھا پہ چومدی ہے کدے گلاں پہ چومدی ہے. صحابہ کہندے بڑی دیر بیٹھ کے مائی گلاں کر دی رہی تھی جدوں مائی جان لگی تے دور کملی والے پھر مائی نو چھڈن گئے تے میرے نبی جفا مار کے فرماتے نے اما جی کدے کدے ملن آیا کرو میں محمد ماں تو بڑا اداس ہاں میرا دل کردا مینوں کوئی پتر آکھے تے میں ماں آکھاں. تے میرے نبی نے بکریاں دے اجڑ بھی تحفے دیتے تے میرے نبی صحابہ چاہ کے پھر روئی جا رہے تھے. صحابہ کیتی سونیا مائی کون ہے؟ حضور فرمایا سے مائی دے مقدرہ تو 2 جگ قربان کرا میں رب دا نبی ہو کے سما دیاں بکریاں چار دا رہا. یہ میری پالن والی مائی حلیمہ سادیا جائی ہے. ایمانداری نہ دسے ہو جے پالن والی مائی آوے تے میرا نبی یہ نہ ادب کر دے جے کدھر میرے نبی دی ماں آمینہ یوں دی ہو رہے کملی والے نو کنے کو چاہ چھڑ دے. مسلمان کدے ماں دا دل نہ دکھامی کدے باپ نو تنگ نہ کری. ماں باپ ایک بڑی عظیم نعمت نے
یہ بڑا طویل موضوع ہے، اگر میں ایسے تے ہی گفتگو کراں تے بڑا وقت درکار ہے، تقریباً 1 گھنٹہ تے ہو گیا ہے، تے میں ہن آخر تے حضرت داہیہ قلبی والا واقعہ یہ جڑا فرمائش ہے انتظامیہ محفل دی وہ سنا کے تے میں جلدی نال بات نوں سمیٹنا، کیونکہ وقت کافی ہو گیا ہے، میرا صبح بھی کافی لمبا سفر ہے۔ احمد بھائی تسی اسٹیج تے آ جاؤ کہ ننگ آؤ، آ جاؤ۔ عزیزان گرامی قدر، اگر اپنی اولاد کے سامنے اپنے والدین دا ادب کریں گا، پھر تیری اولاد جوان ہو کے تیرا بھی ادب کرے گی۔ جے تو اپنے پتر دے سامنے ماں نو چھڑک مارے گا، کل تو بوڑھا ہوئے گا تیرا پتر تینو چھڑکا مارے گا۔ اپنی اولاد دے سامنے ماں نو جھڑک مارے گا، کل تو بوڑھا ہوئے گا تیری اولاد تینو جھڑکا مارے گی۔ اس واسطے کوشش کریں کہ اولاد کے سامنے ماں دا ادب کریں تاکہ کل نو تو بڑا ہو جائیں، جڑا کام تم کردہ رہی ہیں تیری اولاد بھی کرے گی۔ حضرت مولانا روم رحمت اللہ تعالی علیہ آپ نے مثنوی شریف دے اندر ایک بڑے پیار دی بات نقل فرمائی۔ مولانا روم فرما دے کہ بابا سی تے بابے نے پتر دی شادی کی تھی، اگو اللہ کریم نے پتر نو پتر دتا جڑا بابے دا پوتر ہے، تے بختاں والی نو رانی بھی آ گئی، تے خامد نو کہہ دیا تیرا ابا کھانسی کر دے، اب انہوں کروں بار لے جا۔ اس نوجوان نے بڑھے باپ دی منجی چکی تے ڈنگراں والے ٹھارے چڑھا دیتی، کہندا ابا جی روٹی ایتھے ملے گی، اوتھے پیو دی خدمت کر دے تے بیوی نو اے بھی برداشت نہیں، لے جا کرو بار۔ اس نوجوان نے بڑھے باپ نو نہ لیا تے نال ایک پاٹا پرانا کمبل بھی لے لیا، تے جڑا بابے دا پوتر ہے وہ بھی نال تر پیا، تے نوجوان نے بڑھے باپ نو لیا کے جنگل دے اندر این کر کے درخت دے نال ٹیک لوائی تے کتے پاٹا پرانا کمبل دے دیتا، تے کمبل دے کے تریا تے کہندا ابا جی کدے کدے ملن آیا کرانگا۔ تے جڑا بچہ سی انہیں جا کے دادے تو کمبل اتاریا تے کمبل دے 2 ٹوٹے کیتے، ادھا دادے تے دیتا تے ادھا موڈے تے رکھ لیا، انہوں میرے ول کر دیو، انہیں میں نو سمجھ نہیں آئے گی۔ ادھا دادے تے دے کے ادھا موڈے تے رکھیا، تے باپ کہنا پترا کر چل نواں کمبل لے کے دینا، پاٹے پرانے کمبل دا کی کرنا ہی، تے بچے دی چیخاں نکل گئی ہیں۔ بچہ رو کے کہندا اج تیرا پیو بوڑھا ہویا ہے، جنگل چلا کے اتے کمبل دے چلے ہیں، ادھا کمبل میں نال لے لیا، کل نو تو بوڑھا ہوے گا ایتھے رکھ کے ادھا کمبل تیرے تے دے کے جاواں گا۔ جے چاہندے ہو تہاڈی اولاد تہاڈا ادب کرے، اپنی اولاد کے سامنے اپنے والدین دا ادب کری۔ عزیزان گرامی قدر، امام دارمی سنن دارمی دے اندر پہلی جلد پہلی حدیث پاک نقل فرمائی، نبی کریم صلی اللہ علیہ وسلم بازار وچ جا رہے تھے، میرے نبی نے ایک سونا جا نوجوان ویکھیا، تے رات دی تنہائی وچ حضور نے دعا مانگی، یا اللہ ایڈا سونا بنائے کہ تیرے دوزخ دا بالن نہ بن جائے۔ میں تیرا نبی دعا کرنا حضرت داہیہ نو ایمان دی دولت دے دے۔ محمد جو رو کر دعا مانگتے ہیں، خدا جانے خدا سے وہ کیا مانگتے ہیں۔ رات دی تنہائی وچ تیرے تے میرے نبی نے دعا مانگی، صبح فجر دا ویلا حضور نماز پڑھ کے مصلی امامت تے بیٹھے تے داہیہ قلبی این کر کے پپاں دے پار میرے نبی دی بارگاہ وچ آ رہا، پورا پیر تھلے نہیں لاؤندا۔ میرے آقا فرمایا خیر ہے، عرض کیتی کملی والے رب دی نکی نکی مخلوق کلو ڈرنا کدھر میرے پیراں تھلے آ کے مر نہ جائے۔ میرے آقا فرمایا رب دی نکی نکی مخلوق دا خیال تے آ گئی، زمانے جہلیت دے اندر جڑی دھی زندہ دفن کیتی یا دھی دا کدے خیال نہیں آیا۔ عرض کیتی کملی والے جدوں بچی دا خیال ہوندا ہے میرا دل خون دے آنسو روندا ہے۔ میرے آقا فرمایا او واقعہ تے ماجرا سنا تو بچی نو کیویں زندہ نہ پیا۔ عرض کیتی کملی والے زمانے جہلیت تے لوگ تیاں نہ پیار نہیں کردے، جدے کر بیٹی پیدا ہوندی ہے زندہ دفن کر کے آوندے تے میں قبیلے والیاں دا سرداراں تے قبیلے دیاں 70 تیاں میں اپنے ہتھاں نال زندہ نہ پیاں، تے میری بیوی امید نالے مختلف ملکاں دے کام کرنا، تے میں تجارت دا قافلہ لے کے چلیا، تے میں جاندی بار بیوی نو وصیت کیتی جے میرے مگروں دھی جمی تے زندہ ہی نپ دیں، جے پتر جمیا تے پال نہیں۔ کہندا کملی والے 5 سال مختلف ملکاں دے کام کیتے تے 5 سال دے بعد آ کے دروازہ کھڑکایا، ایک چھوٹی جی بچی نے دروازہ کھولیا، تے میں بچی ول ویکھ کے کہنا تو کون ہے؟ کہندا سونیا بچی میرے ول ویکھ کے کہندی ہے تو کون ہے؟ تے میں بچی نو آکھیا میں گھر دا مالک ہاں۔ اتنی بات کیتی کہ بچی نے لتاں نو جفا ماریا، تے جفا مار کے کہندی تے تو گھر دا مالک ہے؟ میں گھر دے مالک دی تھی ہاں۔
کہندا سونے اکھاں جو خون آیا تے بیوی نو غصے ہو کے آکھیا تو بچی نو زندہ کیوں نہیں نپیا تے بیوی کہندی تیاں ماواں دیاں آندراں ہوندیاں نے میں کیویں تی نو زندہ نپدی داہیہ قلبی کہندا سونے میں بیوی نو غصے ہو کے آکھے ہنے تیار کرتے غسل کرا میں اج ہی زندہ نپ کے آواں تاکہ صبح گلی چ نکلا مینوں تی دا پیو کوئی نہ آکھے تے داہیہ قلبی رو کے کہندا کملی والی آؤ میری بیوی بچی نو غسل کرا رہی غسل کرا دیئے نالے سینے لگے رون لگ پیندی جدو غسل کرا کے نہیں میں بچی نو لے کے تریا میری بیوی نے ہاتھ جوڑ لے بے دایا ماری نائے تے ماں دی جانے اگر میری بیٹی مر گی تے ماں زندہ ہی مر جائے گی بے دایا جنہیں آکھے گا تیرے گھر نوکرانی بن کے رواگی بے دایا میری بیٹی نو ماری نا کہنا کمری والی بچی نو میری بیوی ترلے پئی مار دیئے میں بیوی نو تکا ماریا تے بچی نو لے کے تریا بچی بابا بابا کر دیئے کہہ دیئے بے بابا کتھے تر گیا سے جدوں لوگوں دے پتری اپنے ماپیاں نہ کھیڑ دے رہے میں ابا میں تے تیریاں راواں ویکھ دی رہیاں میرا عشق کہنا بچی کہنی ہونی بابا مینوں نانکے لے کے چلے ہو بابا میں کھڈونے لے کے دینا چلے کہنا سونیا بچی بابا بابا کر دی میں بچی دے نال نہیں بولدا میں بچی نو لے کے جنگل بیابان علاقے چ آ گیا بچی نو تپے بٹھا کے بچی دی قبر پیا کڈنا کہندا کملی والے مینوں پسینہ آوندا ہے تے بچی اپنا کپڑا لے کے میرا پسینہ صاف کر دیے بابا چل گھر چلنے آ باقی کام کل کرائیں گے کہندا کملی والے میں بچی نو کہنا پراں بے جا کام کر لین دے بچی تپے بیٹھی رہی میں بچی دی قبر کڈدا رہیا جدوں قبر تیار ہوئی میں بچی نو آواز ماری بچی دوڑ دی میرے والے آ رہی ابا سینے لائے گا ابا لاڈ لگائے گا کہندا کملی والی جدوں بچی میرے قریب آئی میں تکا ماریا قبر چ گر گئی اولاداں والی او کلیجا پھٹ جاندا ہے اج بھی ادی رات ویلے باپ کم تو نہ آیا وے پتر سو جاندے نے بیٹی راواں ویکھدی ہے اج بھی رات بیٹی نہیں سوندی میرا پاپا نہیں آیا اے موت دا ویلا تیرے تے بھی آنا تے میرے تے بھی آنا ہے جدوں آخری ویلے مجیاں چکیاں جاندیاں نے یار دے بیٹی کہندے نے جنازے دا ٹائم ہو گیا ہے اس ویلے تیاں منجی دا بابا نہیں چھڑدیاں انہاں نوں پتہ ہے منجی خالی ہونی ہے میری تے بادشاہی میرے ابے نال ہے دایا قلبی کہندا سونیا میں زندہ بچی تے مٹی پان لگ پیا بچی نے اج کر کے نکے نکے ہاتھ جوڑ لے تے رو کے کہندی ابا ماری نا جے میری صورت چنگی نہیں لگی تیرے سامنے نہیں آواں گی پر بابا ماری نا کل نو شادی کرے گا تیرے کو سامان نہیں مانگدی پر ابا ماری نا ایکو جوڑے چ زندگی گزار دیواں گی بابا ماری نا کہدا سونیا بچی بابا بابا کر دی میں بچی تے مٹی پائی جا رہا تے بچی ہاتھ جوڑ کے کہدی ابا پیاں نال انج نہیں کریدا میں تے تیری بچڑی ابا میں تے تیری اپنیاں ماری نا کہدا سونیا مینوں ترس نہیں آ رہا میں مٹی پاندا رہیا جدوں بچی نے ویکھیا میرے باپ نو ترس نہیں آنا کہدی بابا 5 سال میں تیریاں راواں ویکھدی رہی بابا جے مٹی پانی میرے پیراں والے پاسیوں پاویں مٹی پاندا جائے گا میں تیری صورت ویکھدی جاواں گی کہدا سونیا پھر بھی ترس نہ آیا تے بچی رو کے کہدی ابا جے مینوں مارن لے کے آیا سے بابا مینوں کرے دسدا میں آخری ویلی اپنی ماں نو مل کے آ جاندی میں دس کے آندی اماں میریاں راواں لا ویکھی تیری بیٹی نے آنا نہیں میری ماں دے دروازے چ میریاں راواں ویکھدی ہونی ہے کہدا سونیا پھر بھی ترس نہ آیا جدوں بچی ویکھے اج بابا مار کے جائے گا نکے نکے ہاتھ جوڑ لے ہاتھ جوڑ کے کہدی ابا مار کے جائیں تسلی کر کے جائیں
پر جاندی بری دس کے جا میں نمانی دا قصور کی کہندا کملی والے پھر بھی ترس نہ آیا میرے نبی گل سن کے زارو قطار رو رہے سارے صحابہ بھی رو رہے صحابہ کہہ رہے نے دہیا چپ کر جا کیوں پیا نبی نو روانہ ہے تے او نبی جڑا جگ دیاں روندیاں نو چپ کرانا ہے تو میرے نبی دیاں اکھاں چ وی اتھرو دے دتے نے میرے آقا فرمایا صحابہ چپ کر جاؤ اج دہیا نو گل سنا لین دیو دایا قلبی کہنا کمری والے میں مٹی پا دی تھی جدو ساری بچی دفنی ہوگی بچی دا سر باقی رہ گیا تے بچی نے آسمانہ وال ویکھیا رو کے کہدی روا جتیاں نے یہ جی مرنا ہے سانو پیدائی کیوں کرنا ہے بچی رو کے کہدی ربا میں سنیا ہے تیرا ایک آخر زمان نبی آنے والا ہے جنہیں آگے تیاں نو عزتاں دینیاں ہے بچی رو کے کہدی ہون والی ذرا جلدی آ جاؤ تیاں مر چلیاں سونے ذرا جلدی آ جا دکھی تیاں تیریاں راما پیاں ویکھ دیاں نے دایا قلبی کہنا کملی والیا بچی تے مٹی پا کے قبر بنایا رات نو سونا تے بابا بابا دیاں بادائیوں دیاں نے سونے راتاں دی نیندر اٹھ گئی کملی والیا میرے دل دا قرار اٹھ گیا ہے دایا قلبی گل سنا کے چپ کر گیا میرے نبی گل سن کے زارو قطار روئے کون ہے دے وادی فرمان لگے ایک باری پھر اس دی گل سنا میں جڑی محمد دیا راما ویکھ دی تر گئی ایک بار پھر اس بیٹی دی گل سنا جڑی محمد دیا راما ویکھ دی تر گئی دہیا قلبی نے مڑ گل سنائی میرے نبی مڑ زارو قطار روئے پھر حضور فرمایا ہوں تو ساڑی بارگاہ وچ آئے ہیں ساڑی ذات رحمت للعالمین 70 گناہ تے کی 70,000 گناہ بھی کیتے ہوں گے نا بس ساڑا صدقہ معاف کرے گا تے میرے آقا نے بیٹی دا مقدر بیان کیتا حضور فرمایا جنہوں رب دو تیاں دے وے انہوں نے پال پوس کے جوان کر کے شادی کر کے بدیا کرے میرے نبی فرمایا اپنے کار سکھی وسن دکھی وسن جڑا دو تیاں پال کے شادی کر کے جوان کر کے بدیا کرے گا جی میں دو انگلا نال نہیں انہیں جنت میں محمد دے نال ہوئے گا حاتم تائی دی بیٹی میرے نبی دی بارگاہ چ قیدن بن کے آئی سر تو دوپٹہ لے گیا تے حضرت عمر فاروق دے قریب کھڑی ہے میرے آقا فرمایا عمر جی کملی والے فرمایا بیٹی دے سر تو دوپٹہ دے سونیا کافر دی بیٹی ہے میرے آقا فرمایا عمر تھی ہوندی ہے جے محمد اپنی تیاں دے سر ننگے نہیں ویکھ سکدا میں غیرہ دیاں تیاں دے بھی سر ننگے نہیں ویکھ سکدا لو بھی اے انتظامیہ دی فرمائش ہے ایک ساڈا ملنگ بھی بیٹھا ہے اے دی بھی تھوڑی دی فرمائش ہے تے اے واقعہ نہیں کہندا واقعہ نو سین کہندا ہے وہ فلانا سین بھی سنائے ہو تو میں بھئی بس انہیں دو واقعات کہے سن ایک سناواں گا تے پھر بات نو سمیٹنے ہیں حاجی اسماعیل امرت سری رحمت اللہ تعالیٰ لے آپ فرماتے بھی تو میں حاجی کرنے واسطے گیا نا تے فرماتے میں روٹی کھان لگنی اپنے روم دے اندر تے روز جدو کھانے دا ٹائم ہونا تے ایک بلی نے میرے قریب آ جانا تے فرماتے بھی تو میں کھانا تے کھانا بلی دے سامنے بھی رکھنا تے بلی بھی میرے نال کھانا کھاندی ہے تے اینڈ کر کے بلی نو چکنا تے بلی دے قدم اپنے سینے تے مس کرنا اے او قدم نے جڑے سرکار دے روزے دیاں جالیاں تے لگ دے ہیں فرماتے ایک دن میں بلی دے نال پیار پیا کراں تے کھانا کھا لیا تے میرے دل چ خیال آیا چل کل واپس جانا ہے تے جدوں پاکستان واپس جاواں گا تے بلی بھی نال ہی لے جاں گا تے فرماتے اجے میرے دل دا خیال ہے بلی میرے ہتھوں نکل گئی تے فرماتے شام دے کھانے دا ٹائم ہویا تے بلی نہیں آئی صبح کھانے دا ٹائم تے بلی بولو بلی تے فرماتے اج واپس بھی جانا راتی تے دل وچ خیال آیا کہ روز کھانے دے ٹائم بلی اوندی ہے بلی اج نہیں آئی تے حاجی اسماعیل مرسلی فرماتے نے ادھی رات دا ویلا میں چلیا نبی کریم دے روزے تے آ گیا فرماتے میں آکے ویکھیا بلی میرے روزے میرے نبی دے روزے دیاں جالیاں نہ چمڑی میرے آقا دے روزے دیاں جالیاں نہ چمڑ کے روندی فرماتے میں دیکھ کے واپس آ گیا
چھوڑا جاواں پکڑ کے نال لے جاواں ادھی رات دا ویلا بستر تے آرام کیتا ادھر آنکھ لگی کملی والے آگے آنکھ لگی خواب تے کملی والے آگے سفنے اندر مینوں ماہی ملے کہ میں قد وچ پا لیاں پاواں ڈر دی ماری اکھ نہ کھولا تے کتے پیر وچھڑ نہ جاواں فرماندے ادھی رات دا ویلا کملی والے آگے فرماندے جدوں خواب وچ نبی کریم نو ویکھیا تے میں پوچھن لگ پیا کملی والے سونیا میری سبا تے مروا دی حاضری قبول ہے میرے آقا فرمایا ہاں اسماعیل قبول ہے کملی والے امنا تے حاضری قبول ہے میرے آقا فرمایا ہاں اسماعیل قبول ہے عرض کیتی سونیا خانے کعبے دا طواف قبول ہے میرے نبی فرمایا ہاں اسماعیل قبول ہے عرض کیتی سونیا 40 نمازاں قبول نے میرے نبی فرمایا ہاں اسماعیل قبول نے پر میرے کولوں بھی پوچھ لے میں کی لین آیا عرض کیتی کملی والے کیویں آئے ہو میرے آقا فرمایا اسماعیل اج واپس جانا ہے عرض کیتی کملی والے واپس تر جانا ہے میرے آقا فرمایا کلیا جانا ہے کہ کسے ہور بھی جانا ہے عرض کیتی کملی والے پہلے تے کلیاں جان دا ارادہ اسی پر سونیا ایک بلی ہے جڑی میرے نال پیار کر دی سونیا میں بلی دے نال بڑا پیار کرنا ان دل کر دے بلی نال لے جاواں میرے آقا فرمایا اسماعیل تو چلا جا بلی نو نال نہ لے کے جاویں عرض کیتی کملی والے میں بلی دے نال پیار کرنا میرے آقا فرمایا جتن دا ارادہ کیتا بلی نال لے جانی ہے بلی میرے رودے دیاں جالیاں نہ چمڑ کے روندی ہے رو کے کہنی کملی والیا اسماعیل تیرا غلام ہے سونیا اینو منع کر کے آ جاؤ اسماعیل چلا جائے پر سونیا میں تیرا در چھڑ کے نہیں جانا سونیا میں تیری نگری چ نہیں جانا تے بلی کہندی ہے تیرے ٹکے رو پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال آقا جھڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا سونیا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال چڑکیاں کھائے کہاں چھوڑ کے جی میں سنا دینا چڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا سونے اسماعیل نو آکھو تو تر جا اور میں تیرا در چھڑ کے بول دے سہی تیرا در چھڑ کے نہیں جانا تے جڑے غلام حضور دے جاندے نے تمنا انہاں دی بھی یہی ہوندی ہے سونے مدینے آیا کول ہی رکھ لے تے ہن جدا جدا دل کردا ہے میں مدینے جاواں تے تیرا ایک باری پڑھ لئیے سارے ہن جن جن تے جانا ہے نالے تے محفل وچ پڑھو تے نالے دعا کرو ایک کرونا ساڈی جان چھڈے تے مدینے دے راہ کھل جان پے ساڈا مدینے آنا جانا لگ دے تے سارے سمجھ پا کے پڑھو میں بھی مدینے جاواں میرا جی انج نہیں ہے پہلے بندے تو لے کے او آخر والے بندے تک ہتھاں تے بنا لو جھنڈے تے چنڈے بنا کے مدینے والے ماہی نو